آدراں دشمن تھلے وچھان والا آیا عرب وچ خل کے عظیم لے کے چادراں دشمن تھلے وچھان والا پتھر کھا کے دین دے امن کران تو رحمت کرم دے پھول برسان والا شمدان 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 توحید دا لے کے دے سارے جاگے ہوتے جانن لان والا ان دی شان کی یاسر بیان کران جڑا عرش عظیم تے جان والا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جان دے توڑی زیارت کر کے دل ٹھار گئے توڑا جذبہ اور شوق ویہ کے لیکن سونے لاڈلے پیغمبر دا نام لے ہیں تسی ہو لے جا بول لے ہو جی میں دم کرا منائے ہو تو انہوں یہ نہیں پتا کہ میں کیڑی ہستی دا نام لے رہے ہیں تو ساں درود پاک کیوں نہیں پڑھیا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کان کھول کے سن لو نہیں بھی دل کردہ دے سن لو اور میں نو صلی دی قسمیں جن دے ہاتھ جے ساڑھے ساریاں دی جانے جڑا بندہ کسے بھی معاملے جے پریشانے میں نو ایس کتاب دے اتارن والے دی قسمیں سچے دل نال پختہ یقین نال سونے نبی تے درود پاک پڑھنا شروع کر دیو اللہ ساریاں مشکلاں مصیبتاں بیماریاں دکھ دور فرما دے گا تو اڈے جو کوئی بھی ایسا ہوئے جنہوں سالاں دے سال لنگ گئے نے عدالتاں جے تکے کھا رہے ہیں ان دی گل کسے پاسے لگ دی نہیں پر شرط دے کہ دل دا مولوی تیرا پکا ہونا چاہیے دے سونے نبی تے پختہ یقین نال درود پاک ہون تو ہی پڑھنا شروع کر دے اللہ تیرے سارے اڑے کام بھی اللہ سیدھے فرما دے گا نہیں سمجھ آئی کسی اللہ والے کو لوگ کسی نے پوچھے حضرت کامیابی دا راز دسو کل دی گالے تسی غریبڑے جیسو آج ویندیاں ویندیاں لہراں بہراں ان دے پیچھے راز کی اللہ والا مسکرا ویا آندہ ان دے پیچھے راز ہے جڑی میں نو شاید دی لوڑ طلب ہوندی میں ذہن چ رکھ کے نہ ہو شاید ان دے محبوب تے درود پاک پڑھن لگ پینا اللہ میں نو شاید آپ ہی دے دے ہون سونے دا نام لانگا اینا اچھی پڑھنا جی کہ تو آڈے سینے ٹھار جان ساڑھے کول ہے کی یا اللہ تعالیٰ دی ذات ہے یا ان دے پاک محمد دی ذات ہے یا قرآن ہے یا مکہ یا مدینہ سونے دانا سن کے کلپ جاؤ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک مقدس ذات گرامی دے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے میرے تو پہلے شیخ اکرم صاحب بیان فرما رہے سنم میں بھی اپنا حصہ پان لگا اور تسی بھی اپنا حصہ پان آئے ہو
سرکار دی سیرت دے جلسہ ہے عیسیٰ پان آئے ہم تسی سنن آئے ہو اسی سنان آئے ہم حق کا دا نہیں ہونا بولو حق کا دا او نہیں جی ہونا جی میں بس ہے میں عیسیٰ پان آئے ہم جی میں کسے نے آکھے ہم اماں تو یوسف لین آئی ہیں تیرے کول تے اے وان سوتر دا وان اے سوتر دا وان تے لگی کھڑی ہے تو بھی لین چے کہ میں یوسف لینا ہے تفسیر روح المانی چے لکھے ہیں جن نے پہلی بولی یوسف پیغمبر دی کی تھی نا پرے مجمع چوں انہیں آکھیا اندیاں بولیاں نہ لوان لاکھ اشرفی لے لے تے مینوں دے دیں پراواں تے کھوٹیاں پیسیاں چے ویچیا سی نا انہیں آکھیا لاکھ اشرفی لے ادھر آن دیں ایس کونے جو آواز آئی سنبھل کے گل کر میں 3 لاکھ اشرفی دینوں تیار ہوں ایتھو ایک بولیا میں 5 لاکھ دینا اس مجمع جو ایک بولیا انہیں کیا ایتھے لکھان دیاں گلنا ختم کرو ایک پڑھلے چے یوسف بٹھاؤ ایک پڑھلے چے میں سونا پا دینا مت کوئی اگلا بولی کرے اگلی بولی بھی میں لا دینا سونا کڑ کے کستوری پالو مت کوئی اس تو آگے بولے اگلی بولی بھی میں لا دینا کستوری کڑ کے اس تو بعد ایندے نال ریشم پالو ریشم کڑ لو پر یوسف آن دیو اماں تو وان لے کے کھڑی انہیں کیا میں ایڈی پولی پالی نہیں مینوں بھی پتا ہے بلا کدی وان لال یوسف لبے نے میں تے میں یوسف دے خریداراں چے نام لکھاون آئی ہاں یہ تو مینوں بھی پتا ہے جی میں کسے نے آکھیا نے چڑیے چونچے پانی لے آ رہی پھلا اگ بجھا لیں گی سیانی بن سڑنا مرنا ہی انہیں کہا مینوں بھی پتا ہے میری چونچ دے پانی نال اگ نہیں بجھنی پر میں عیسیٰ پان آئی ہیں ساڑھے بابے سعید الفت نے ایمیں لگتا ہے ساڑھے بابا جی میں کولی کھڑے سن ای نقشہ کھچیا تے موتی پرو دیتے بابا جی آندے نے توتا ہس کے چڑینوں کہن لگا توتا ہس کے چڑینوں کہن لگا نی چڑیے آکی کھیکھن وخا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویخ رہے آوان کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں اب بلدیاں لیٹان تے بے قرار ہو کے اب بلدیاں لیٹان تے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہیں بلدیاں لیٹان تو پلا بجھا لیں گی اے چنجاں پر پر جو پانی دیاں پا رہی ہیں اگوں چڑی بول پیندیے آندھی سونوے توتے اکل دے آنے آوے سونوے توتے اکل دے آنے آوے میں کوئی چیخا دیا گے بجھا رہیاں لفظاں تے غور کرنا آندھی سونوے توتے عقل دے آنے آوے میں کوئی چیخا دیا گے بجھا رہیاں اوندہ کم نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہیاں یار دیاں یاریاں نبھان آیاں حقاں دا نہیں ہونا اللہ پاک نے اے سارے دا سارا قرآنی اپنے پاک محمد دی شان چے نازل فرما دیتے اللہ نے رینجاں لا چھڑیاں نے اللہ پاک نے اپنے سونے نو بنا کے نا اللہ نے کلمہ توڑ چھڑیاں نے اللہ نے آپ دے میں
محبوب تیری جان لا چھڑیاں نے اللہ دا قرآن آندہ وَرَفَعْنَا کا ذکر کن حال میرے پاک محمد درود پاک پڑھ لو جناب محمد یار تسی درود با ہولے کیوں پڑھ دیو سارے پڑھو ہر بندے نو پتہ ہے درود پاو پڑھیاں گناہ چڑھ دے جان گے رحمتاں دے چھٹے وج دے جان گے درجے بلند ہوندے جان گے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم حالے دنیا تے آئے نہیں نا سائدہ آمنہ بیان کر دیا نہیں ایک دن میں مکے دیاں عورتاں دے نالنا میں باروں کنویں تو پانی لین گئیاں مکے دی گل سنا رہے ہیں اللہ سونیاں اے جنہیں آئے نے مکہ وغا دیں جنہیں رمضان جے جانے اچھی آمین کہہ دیوں اللہ سونیاں اے جنہیں سونے چہریاں والے آئے نے اینا سارن رمضان جے بیت اللہ دیاں زیارتاں کرا دیں تے ساڑھے بابا جی سمسام قلب کے مکے دینا دیں آندے سان اللہ مدت تو ہو گئی سیک دیانوں ہون جوگی سانگ بناننو جی کردان اللہ تیرے کر دے دوالے پج پج کے اللہ پھیریاں پاننو جی کردان اللہ تیرا کار ویکھان تیرا دار ویکھان تیرے دار وے رگ رگ سار ویکھان اور جتے ایک نماز دی لاکھ بان دی اوتھے عمران لنگان نو جی کردان لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہون شرمندہ مندڑے چج کر کے اوے سیال کوٹیا ایس پنڈ دے رہن والے اوے کیتے پانچ نمازاں پڑھ کے ایمیں تکبر چے نہ جائیں اوے کیتے لمبا سجدہ کر کے محراب پا کے کیتے ایمیں غرور چے نہ جائیں اوے 4-5-10 لاکھ لا کے نا بیت اللہ دا حج کر کے کیتے غرور وچ نہ جائیں اوے مسیح تے آزانہ دے کے ایمیں کیتے تکبر چے نہ جائیں اوے صدقے خیرات کر کے نا ایمیں کیتے غرور وچ نہ جائیں کیوں عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے او میرا مالک فضل کرے تے بخشے جامن ساڑھے ورگے بھی مونکالیں ادھی رات دا ٹائمیں مدینہ شہر دی گل سنا لگاواں حضرت دا شہر مدینہ نا اور مدینہ دے اندر مسجد نبوی دی گل سنا لگاں ایک مسجد دا کونا ادھی رات دا ٹائمیں اے مسجد جے کونے دے وچ کا کے ہستی کھڑی ان میرے والے تک نا اللہ دی قسمیں تیرا دل حلا دیاں اے ہستی کون ہے اے ہستی کون ہے اے قرآن دے اندر شاہ ولی اللہ محدث لکھے ہیں شاہ ولی اللہ لکھے آئے نا او ہستی ہوئے انہیں 22 گلاں کیتیاں اے زمین تے 22 گلاں کیتیاں اللہ نے 22 ایتاں قرآن دیاں اتار چھڑیاں اے ہستی کون ہے اے 22.5 لاکھ مربع میل دا حکمران اے ہستی کون ہے مسیح تو نماز پڑھ کے آئی جماعت کرا کے باہر نکل دے پہنے آئی درود پہاڑنا انج کر کے ہلنا شروع ہو گئے مدینہ شہر چے زلزلہ
گئے جناب فاروق اعظم نے سب قید رضی اللہ تعالیٰ عنہ اینا چھیتی نال اپنے پیر دی اڈی ماری آئی زور دے نال اڈی مار کے کہن لگے نی زمین رک جا اللہ دے حکم نال میں عمر کہہ رہا ہوں اللہ دے حکم نال رک جا اور سیال کوٹیاں 1450 سال لنگ گئے جناب فاروق اعظم نے اڈی مار دیتی اسے ٹائم نہ زلزلہ رک جاندے اور 1450 سال لنگ گئے ان قیامت آ سکتی ان مدینہ شہر چے زلزلہ نہیں آ سکتا نا اے نازیم انسان مسیدہ کونا مل کے کھڑے روندے پہنے آندے کی پہنے اللہ سونے جے تو آڈے کلم نے اللہ عمر نو جہنمی لکھے آئے تے کٹ کے جنتی لکھ دیں اوہ سونے اوہ نمازیوں حاجیوں صوفیوں کاریوں سن لو آج دکران اے شاید کہ اسی جملہ قدیمی نہ بولیا ہوئے جناب فاروق اعظم کی آندے پہنے اللہ سونے جے تو آڈے کلم نے اللہ منو جہنمی لکھے آئے تے کٹ کے جنتی لکھ دیں یہ سوات تکبر نہ کریں نیکیاں کر کے بھی ڈری کے پتہ نہیں قبول بھی ہویاں نے کہ نہیں ہویاں جی میں بابا جی سامنا حج کر کے واپس آ کے رو پین آندھنے لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے ہون شرمندہ ہم دھڑے جج کر کے ہون پلہ چوک کے کا سارا نے آمین کہنا ہے ہون پلہ چوک کے کعبہ دیں سینے توم سینہ نال لگانا نو جی کردہ یار ایک باری سارے اچھی آمین کہہ دیوں تے ساڑھے بابے نو پیاری بڑھے اوہ کڑا مکہ شہریں جدی اللہ سمان تے قسمہ کھا رہے تے سید آمنہ بیان کر دیا نے مکہ دیا عورتانا باروں کنویں تو پانی لین گئیاں تے میں بھی اینا دے نالام اور لفظہ تے غور کرنا ویکھ میرے پاک محمد دی شان قرآن جیہے میں نہیں فرما دیتا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اور سونے میں تو آڈے تذکرے بلند کر دیتے میں تو آڈیاں شانہ بلند کر دیتیاں تے سید آمنہ دیاں نے حالے میرے دل دا ٹکڑا جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم حالے میرے بطن بیچینا نال دیاں عورتاں اینا کھوچوں اینا پانی کھچیاں میری باری آئی نا انج کر کے میں ہاتھ پانیاں میں دے حیرانم پانی والا او بوکا ڈولا پی پر کے بارا جاندے حالے میں لاگے جانی پئیاں اے پانی والا بوکا پی پر کے بارا گئے انو آندے وارا فانا لگا بولو بولو وارا فانا کا ذکر آگن ایک دن سردار عبدالمطلب تے سید آمنہ کو لے آئیں آگے کہن لگے نی آمنہ ویکھی میں بیت اللہ دا متولیاں میں مکہ دا سرداراں میں بیت اللہ دا متولیاں میں پرے پچیتا جے بین والاں نی آمنہ اے ویکھی کتے میری پاگنوں داغ نہ لاندی ہوئیں نی آمنہ ویکھی اے کتے میری پاگ نو رول دینا ہوئیں تے سید آمنہ دے اتھرو جا پہنا کہن لگیاں سردار جی میں تو آڑی گل سمجھی نہیں نا سردار عبدالمطلب کہن لگیں نی آمنہ میں نو مکہ دیاں کچھ عورتاں نے دسیائے نا کہ تیری نو آمنہ خوشبوہ لان لگ پیں نی آمنہ جنہ دے خامد فوت ہو جان وہ خوشبوہ نہیں
لے کر دیاں تے سیدہ آمنہ دے اتھرو جا پینا کہن لگیاں سردار جی سن لو مینوں اللہ پاک دی قسم اج تکرا میں خوشبو نہیں لائیاں مینوں پتہ ہے کہ میرے سر دا سائیں تر گئے میں خوشبو نہیں لا رہی اوے سردار جی سن لو اصل جے گل اے جڑا میرے پیٹ اندر بچہ ہے اے میرے بیٹے دی اس بچے دی وجہ کر کے میرے جسم جو ویسی خوشبوان لگ گئیاں یہ بچے دی وجہ کر کے نا اے میرے جسم جو ویسی خوشبوان لگ پئیاں نے انواں دی وارا فانا لگا بولو بولو وارا فانا لگا ذکر کن ایک دن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرما سنن آسمان تو جبریل آئے نا آکے کہن لگے سونیا اللہ پاک صدمے آسمان تے پوچھ رہنے سونیا میں تو آڑیاں شانہ کنیاں کو بناواں آپ فرمان لگے جبریل یار میں نہیں پتا نا میرا سونا اللہ میری شانہ جنیاں بنانیاں چاندے نے بنا دیں اللہ نے آسمان تو نا قرآن دیاں لڑیاں پرو دیتیاں اللہ پاک فرمان دے نے وارا فانا بولو وارا فانا لکم ذکر ایندہ ترجمہ بابا جیاں دے نے چار چوفیرے پئیاں اوہ سونے دیاں تمانی اے خلق میں ٹھاسو شہد کار دیتا تمانی اللہ لے آوے موقع اوہ قدم قدم ججمانی ہو جائے سمسان میں ہوتے اوہ فضل غفار دام نام محمد والا سارے بولے تو سارے اچھی پڑھو درود پاک نام محمد والا کال جے ٹھار دان اوے اندر وارا فانا وادان کیتا رحمان نے نام تیرے دا کلمان سونیا پڑھنا جہان نے نبیاں تو شان وکھران پایا سلطان نے آج گھر گھر پہنچیا ویکھو نام سرکار دا سیدہ آمنہ بیان کر دیا نے جیس دن میرے بیٹے نے آنا سی میں دیواراں والے تک نہیں پئیاں میں دیواراں والے بھی نہیں پئیاں تے میرے مکان دیاں دیواراں تے نام پرندے بھی آکے بہ گئے میرے مکان دی چار دیواری تے پرندے بھی آکے بہ گئے میں پرندیاں والے تک نہیں یہ پرندے بار بار میرے والے تک دے پہنیں سیدہ آمنہ دیاں نے مینوں ایویں لگن دیا اے جویں کسے دے آندہ انتظار پہ کر دیں اوے میرے پاک محمدیاں اللہ نے شانہ یہ نیاں بنا دیتیاں اور جندہ پرندے بھی انتظار پہ کر دیں تے سیدہ آمنہ کہیں دیاں نے جس ہر ٹائم میری گودی چے میرا بیٹا آیا نام سیدہ آمنہ اپنے پتر نو ویکھیا اکھاں ٹھار گئیاں تی اکھاں جے پانی میاں لگ پین سیدہ آمنہ رو پئیاں اللہ سونیاں ایڈا سونا پتر دے دیتائینا آج اندہ کاش کے باپ سردار عبداللہ زندہ ہوندہ آج اپنے پتر نو ویکے کنا راضی ہوندہ اللہ سونیاں آج اندہ باپ زندہ ہوندہ آج میرے بیٹے
نو باؤں پھڑ کے بازار لے جانداں اینو سونے سونے کھلونے لے کے دینداں اللہ سونے آج میرے بیٹے دا باپ زندہ ہوندا اپنے بیٹے نو باؤں پھڑ کے سیر کراون لے جانداں اسے ٹائم نا غیبی آوازاں آ گئیاں نیامنا کڑے خیالاں جے پہ گئی نیامنا جے تیرے پتر نو کھلونیاں دی لوڑ پہ گئی نا آسمان دا چن توڑ کے کھلونا بنا کے تیرے پتر دے پیراں تے سٹ دیواں کھلونیاں تے گل آئی نا آسمان دا چانن ایک کھلونا بنا کے توڑ کے پیراں تے سٹ دیواں گا ایندے سیر دیاں واریاں آئیاں نیامنا کیوں پریشان سیر دی واری آئے گی سبحان اللہ زیم اسرا بعبدہ لیلا من المسجد الحرام ایندہ ترجمہ ساڑھے بابا جی میں کر گئے اللہ دی قسم موتی پرو دیتے آنکھیں آپ خدا جبرائیل تو جا آنکھیں آپ خدا جبرائیل تو جا میرے یار نو لے آ فلک سجدائی نہیں تُسی یار ہولے کیوں بولے اپنے پیر دی شان تے اپنے لیڈر اپنے قائد اپنے رہبر تے رہنما دی شان سن کے ہولی کیوں بولے اچھی بولنے اپنے پیر دی شان تے سبحان اللہ عظیم اسرا بعبدہ ترجمہ آنکھیں آپ خدا جبرائیل تو جان میرے یار نو لے آ فلک سجدائی نہیں دل نبی دے پیار کولو رجدائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لبدائی نہیں اوہ نبی بیٹھے نے براق پہنچے عرشان تے آپ کہہ دے سبحان اللہ نبی بیٹھے نے براق پہنچے عرشان تے آپ نبی بیٹھے نے براق پہنچے عرشان تے آپ اگوں پیندیے آواز کوئی ڈھک دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں اے جملہ سن کے ساریاں بولنے پیار نال سونے نبی جی دی زبان ساڑھے واسطے قرآن جنوں سمجھ آئیو بولے سونے نبی جی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار گولو رج دائی نہیں ایک دفعہ سارے کو سبحان اللہ اگلا جملہ بھی دیاں تے کلیجہ ٹھر جائے مومنان دا صدیق سچا یار وچ ریانا لغار صدیق سچا یار وچ ریانا لغار کالا ناگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں سونائے ہو جیا جگ ویچ لب دائی نہیں ویخ میرے پاک محمد دی شان سارا قرآن ہی میرے پاک محمد دی شان چے اللہ دا قرآن آندہ وَرَفَعْنَا لَكَ سر دیوال میرے پاک محمد دے بابرکت حضرت دی آنکھاں بھی بابرکت حضرت دے عیب دا لعبدان بھی بابرکت حضرت دا پسینہ بھی بابرکت مدینہ شہریں اللہ تو انو سارے انو مدینہ وخا دیں جنہیں چھیتی جانا سجا ہاتھ چک کے آمینہ کو
جنہیں رمضان سے مدینہ ویکھن ہے، جنہیں ایسے رمضان سے مدینہ ویکھن ہے، اللہ سونے اے ساری مسجد پری اللہ اینا جو کوئی تے تیرا یار بیٹھا ہونا ہے، اے سمجھ میں جو کوئی تے تیرا بیلی بیٹھا ہونا ہے، اللہ سونے چلو اسی گنہگار صحیح کوئی تے تیرا یار بیٹھا ہونا ہے، کیونکہ اللہ دے یار ہیں ضرور ہیں، اللہ نو نیکا نال بھی پیارے تے اللہ دی قسم گنہگارا نال بھی پیارے۔ موسیٰ پیغمبر دے وہی آئی میرے موسیٰ پیغمبر، ہاں اللہ جی کیوں کمیں اوہ میرے پیغمبر موسیٰ جنگل چنگ ایک میرا یار فوت ہو گئے ان دے کول دے پہنچ جنگل چے کلا پہ آئے میرا یار موسیٰ پیغمبر حیران ہو گا اللہ سونے تیرا یار جنگل چنگ آکھیا فوت ہو گئے ان دے کول چلا جا موسیٰ پیغمبر جانا نہیں راج دسیا یار میں اللہ دے یار دے کول چلے ہم 2 4 5 10 بندے مل دے نال مل گئے اسی اللہ دا یار ویکھنے اللہ دا یار کون ہے اللہ دا بیلی کون ہے اسی بھی ویکھنے اللہ دا یار کون اے لوگ سارے گئے نا موسیٰ پیغمبر دے نال جا کے ویکھیا ایک نوجوان فوت ایک نوجوان فوت ہویا پہ جنہیں بھی لوگ گئے سن سارے ویکھ کے مذاق کرن لگ بنے کہنے لگے موسیٰ پیغمبر یار کوئی سیانی گل کرو سب تو وڈا زمانے دا بدماش تے عیاش بندہ تو نے اللہ دا یار فوت ہویا پہ ان دے بارے لکھن والا لکھے ایسا عیاش میرے بلے تک تیری عقل حیران کر کے رکھ دیا ملکاں چے خط لکھ دا سی ملکاں چے بار خط لکھ دا سی تو آڈے ملک اندر کوڑ کڑا ایسا گناہ ہے جرا نہیں پایا جاندہ ملکاں کو لوگ خط لکھ کے پوچھ دا سی او بدماش پرا دے سامنے جوان ویر دے سامنے ماں دے سامنے ان دی بیٹی نو سریام زنا کیتا کردہ سی ان دی ماں کہیں دی سی چلو ایویں تے نہ کر انی تے ساڑھے سرچے کھے نہ پانا گنہگاری بڑے فوت ہویا پہ لوگ کہنے لگے حضرت کرن والی گل کرو تسی آکھے اللہ دا یار فوت ہوئے پھر وہی آئی میرے موسیٰ پیغمبر انہوں کہہ دیو زبان بند کر لو خبردار ان دے بارے کوئی زبان کھولے پھر موسیٰ پیغمبر آکھے خبردار کوئی بندہ زبان کھولے اللہ دا حکم آگے میرے موسیٰ پیغمبر اے حسن والے تاڑیاں مارن والے حسن والے شیخ تشریف فرمانے مولانا قاری یاسین حیدر صاحب اللہ پاک عمر سے برکت فرما دیں اہلاً سہلاً مرحبا پھر حکم آیا میرے موسیٰ پیغمبر اے گل سن لو اے میرے یارنوں غسل بھی تو سانپ دینا ہے کفن بھی انہوں آپ پہنانا ہے اور بندے حیران اللہ دے نبی نو حکم آگے ہیں انہوں غسل بھی آپ دینا ہے کفن بھی آپ پہنانا ہے پھر تیسری مرتبہ جبریل موسیٰ پیغمبر تے نازل ہوئے آج موسیٰ نبی بھی حیران نہیں آج بار بار میرے کول جبریل اللہ دے پیغام لے کے آ رہے ہیں تیسری مرتبہ پھر جبریل آئے نا آنکھیں حضرت اللہ جی سونے آسمان دے کہہ رہے ہیں اندہ جنازہ بھی تھوڑا جا لیٹ کر دیو اور موسیٰ پیغمبر حیران حکم کوئی بندہ فوت ہو جائیں
جلدی جلدی اوندے گھر پہنچا دیو جلدی جنازہ پڑھاؤ اللہ دا حکم آگے جنازہ بھی لیٹ کر دیو میرے یار دا جنازہ بھی لیٹ اللہ سونے اے گل دی سمجھ نہیں آ رہی جنازہ لیٹ کیوں کرنا ہے آکھیا میرے موسیٰ پیغمبر تاں جنازہ لیٹ کرنا ہے جننے بندے بھی زیادہ دے جنازے نال شامل ہوں گے میں سارے نوی معاف کر دینا اللہ نال صلح کیویں دی کر لئیے اوے گنہگاروں پریشان نہیں ہونا او تے بنی اسرائیلی سن اسی پاک محمد دے امتیاں اوے کدی بھی ان دی رحمتوں نا امید نہ ہونا ان دی رحمتاں دیاں امیداں رکھ کے مسیحتے آنا اپنے گناہاں دی فلم بنا کے سامنے لے آمی آکھیں آگیا مالکا آگیا رو کے آکھیں ہن جنگا یا مندہ آخر تے تیرا بندہ آجو گیا ہن جنگا یا مندہ آخر تے تیرا بندہ ساڑی دلی مراد عطا کر دے ساڑی ہر ایک معاف خطا کر دے تو آنکھیں آسی غیر تو نہ منگی میں تو منگ داوی تے نہ سنگی جے تو نہ منگی انسان نہیں جے نہ دیوا رحمان نہیں اللہ جنہیں آئے نے مدینہ وہاں گل مدینے تو تھے چلی گئی سارے آمین آکھو اے پتہ نہیں تو اڈے اندر کوئی اللہ دا یار بیٹھا ہوئے اللہ دا بیلی بیٹھا ہوئے انہیں آمین کہہ دینا ہے ساڑھے ورگے پاپیاں دا بھی بیڑا پار ہو جانا ہے اللہ جنہیں آئے نے مدینہ وہاں دیں جنہیں جانا چھتی اچھی آمین کہہ دیوں تے ساڑھے بابے سامنے موتی پرو دیتے آندے نے مینوں لینا پھیروں اے نا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ سارے کہو سبحان اللہ سارے بار والے بھی کہو سبحان اللہ مینوں لینا پھیروں اے نا شہران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ دل کر دائے اوے دل کر دائے روزے دے پاس اس جنت تو کدے نہ اداس ہواں کیوں اوے لکھے آ جاواں ہائے لکھے آ جاواں میں بلالاں تے زبیراں دے وچ لکھے آمین کہہ دیو اوے لکھے آ جاواں میں حسان جائے شاعراں دے وچ لکھے آ جاواں اوے لکھے آ جاواں میں صحیفاں تے خوبیباں دے وچ لکھے آ جاواں او لکھے آ جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ اے جملہ سن کے سارے قلب کے کہنا ہے سبحان اللہ ساڈا پیر سچا پیراں دا پیر سجنا جن دے نام نے کلیجہ دیتا چیر سجنا جندہ جندہ دل ٹھار دے او بولے باقی بمیں چپ شاہ بیٹھا روے ساڑھا پیر سچا پیران دا پیر سجنا جندے نام نے کالے جا دیتا چیر سجنا ہونا موڑ موڑ ہونا موڑ موڑنا بیجو میں نو غیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ ساڑیاں لگیاں ازل دیاں توڑیوں نہیں
نہیں ساڈا منہ اس سونے والوں موڑیو نہیں پیارن دیو مینوں سونے دے پیران دے وچ دل لگدا نبی جی دے پیران دے وچ حضرت دا شہر مدینہ ایک صحابیاں دا نبی دے سونے یارو ایک دفعہ میرے سر دے وال تے سنگنا کہہ دیو سبحان اللہ اوے میرے سر دے وال میرا سر سنگنا صحابہ کہن لگے او سونے کی گل پہلے گل دے دسنا آندہ 15 سال ہو گئے آج تو 15 سال ہو گئے او مدینے دے فلانے بازار چنگ ادھروں میں آ رہا سان تے ادھروں پاک محمد رسن صلی اللہ علیہ وسلم ادھروں میں آ رہے ہیں ادھروں میرے پاک محمد رسن صلی اللہ علیہ وسلم آندہ سونے نبی نے انج کر کے پیار دے نالنا میرے سر تے ہاتھ رکھے ہیں سنا بیٹا کی عالم آندہ 15 سال لنگنے اوے میرے سر نو سنگ کے ویکھ لو حالے بھی کستوری دی خوشبو آ رہی ہے جناب پیغمبر ہاتھ لا دینا اوے سر جو کستوری دیاں خوشبوان انہوں آندے وارفانا اللہ کا ذکر آکن حضرت خالد بن ولید سب کو رضی اللہ تعالیٰ عنہ اوے کون خالد اے سیف من سیوف اللہ خالد اوے کون خالد میرے پاک محمد دی فوجدہ اے جرنیل خالد رضی اللہ تعالیٰ عنہ میدان جہاد چنام اینا دے سر تو ٹوپی گم ہو گئی نام پریشان ہو گئے ساتھی کہن لگے خالد یار ٹوپی دھور لے لے پریشان کیوں ہیں آندہ ٹوپی دی گل نہیں اصل چے گل لے میں بھی پاک محمد دے نال صلی اللہ علیہ وسلم دے نال رال کے میں بھی طواف کیتے زن کہہ دیو سبحان اللہ اونا لوکاں دی شان دے کیا کہنے جنہ احرام پا کے میرے سونے دے نال طواف کیتے ہوں گے اونا دی شان دے کیا کہنے جنہ احرام پا کے نبی پاک دے نال طواف کیتے ہوں گے آج لوگ بڑے کہندے نے فخر نال تواڈے وچوں کئی بزرگ کہندے نے میں علامہ صاحب دے نال نماز پڑھی کٹھیاں پڑھی فخر محسوس کر دے وینے میں علامہ صاحب دے سامنے جمعہ پڑھے ہیں تے کئی آندے نے میں علامہ صاحب دے نال رحمت اللہ علیہ علامہ احسان لئی رہید رحمت اللہ علیہ دے نال مل کے طواف کیتے ہیں اوہ اونا دی شان دے کیا کہنے جنہ احرام پاک میرے پاک محمد دے نال طواف کیتے ہوں گے اونا دی شان دے کیا کہنے جنہ احرام پاک آکھیا ہونا ہے لبیک اللہم لبیک لا شریک لکا لبیک ایدر ویندے ہونگے تے بیت اللہ جے ایدر ویندے ہونگے تے محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم کہہ لگے سرکار دے نانا میں عمرہ کیتا گل پڑے تیان نہ سن والی کہن لگے سرکار نے عمرے تو فارغ ہو کے نا صفا مروہ دے چکر لا کے اپنے سر دے حجامت کروائی نا آندہ اللہ دی قسم میں میرے پاک محمد وال انہیں بابر کسن سرکار وال دے سرکار دے گردے پیسان صحابہ پج پج کے پھڑی جاندے سن
سرکار دے وال دیکھ دے پیسن صحابہ پج پج کے وال پھڑ دے پیسن آندے نے میں بھی نس کے نا میں بھی اگے جا کے سرکار دے وال دو چار میرے ہتھی آ گئے نام آندے نے میں کپڑے دی ٹوپی چے سلال ہے اوہ لوگوں سن لو اور ٹوپی سرتے لیکن میدان جہاد چے جانا فتح کے میرے پیر چم لگ بیندی ہاں او جندے والے با برکتون اینو آندے وارا فانا لگا سارے بولو وارا فانا لگا سارے بولو وارا فانا لگا ذکر اندہ ترجمہ جیڑے پاسے کن میں لاؤں چرچے تیرے نے سونے آن تیرے نے ایک باری پھر کہہ دیو سبحان اللہ جیڑے پاسے کن میں لاؤں چرچے تیرے نے سونے آن تیرے نے تیری شان تو صدقے میں جاؤں چرچے تیرے نے سونے آن تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب ایتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے اے جملہ آخری پڑھنا سارا کہنا سبحان اللہ کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نوی تیریاں نے چاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے ورفعنا لک ذکرک اللہ دے سونیاں توڑی شان بلند کر دیتی اللہ اپنے محبوب دا صحیح معنی جنتی بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین